ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ کچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ہماری کہن لگی ہونتے آ جاؤ بابا نہیں آیا بچی بے ہوش ہو گئی جب زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکے آگے بابا کھڑا ہے کہن لگی بابا بخارے ایڈی جلدی کیویں آ گیا ہے پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لانا جیتے ہو منجیدہ تے تھلے لکھیا ہو جائے حضرت خضر نے آکے چور دا دامن پکڑے آؤ کہ ہلا کے کہنے لگے کتب جی چلو چلیے کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جاؤ غوث دے بوے آئے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کی تھی چور نو کتب بنا دیتا حضرت میاں محمد بخش دے دربار کشمیر چلے جاؤ تو بھی دربار دے نالی مسجد یار مقدی مقادمہ مدینہ شریف بھی ٹور جاؤ تے اوتھے بھی حضور دے دربار دے نال ہی ہاں جڑیاں ساڑیاں بابیاں دیاں درباراں دے نال مسجداں نے نا یہ مسجداں اس گل دا ثبوت نے کہ ساڑے بابے نمازی سن یہ بھی نال پتہ لگ گیا کہ ساڑے بابیاں مسجداں درباراں دے نال ہی بنا کے دسیا کہ اسی اللہ والے اپنے آپ نو سجدہ کران نہیں آئے اسی رب دی بارگاہ چ جھکاون واسطے آئے ہاں او جڑے دنیا نو اللہ دی بارگاہ چ جھکاندے نے نا پھر رب انہاں دے درباراں تے دیوے بلوا دیندا ہے انہاں دیاں قبراں تے دیوے بال دے میں دا ترجمہ جا کریا کرنا کہ بادشاہاں دینا وزیراں دے بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا او بھائی ساڑی واری بھی بولو دیوے بل دے صدا فقیراں دے گرامی قدر حضرات اج میں انہاں دا ذکر کرن لگا جڑے ولی بھی نے فقیر بھی نے تے عالم بھی نے پڑھاں قرآن تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے عمر صاحب میں آیا پہلی بارہ پر میں انہی دیرے چی اے صحاب لگا لیا کہ توڑے پرن سلوک بڑھا اللہ توڑا سلوک سلامت رکھے کیونکہ نقیب صاحب میں جنی واری آکرنے سبحان اللہ بولوں ایک واری اندر والے بولے نے ایک واری بار والے بولے نے ای اونا دا ساکڑا دینے اونا دا ساکڑا دینے ہیں میں تو انہوں لڑا نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں نے سلوک نہ کٹھے سبحان اللہ بول کے وہ کھاؤ بلا ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا إِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ كَانَتْ لَهُمْ جَنَّاتُ الْفِرْدَوْسِ نُزُلًا الَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ
الذي أنزل معه أولئك هم المفلحون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. انہوں تے نسبت ہی جنت چ لے کے جا رہے نا، یہ تو مطلب ہے صرف عمل نہیں، نسبت بھی کام آ جانی. تو آئیے گرامی قدر حضرات، حضرت ابو بکر صدیق نے فرمایا میں نبی پاک کو اٹھ کے آ رہے ہاں، حضور فرما رہے نے علی نو مبارکہ دیو، جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مولا علی کہنے لگے پھر توانوں میں مبارک ہوئے. فرمایا منو کدی مبارک؟ فرمایا توانوں تے نبی نے آکھیا نا کہ جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا، منو نبی نے آکھیا سی علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا، انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوئے گی. ان مولا علی کہنے لگے پھر ابو بکر یار ہے تو میرا تے ایک سودا نہ کریے. آکھیا جی، آکھیا قیامت نو ابو بکر جڑا تیرا منکر آیا نا میں ٹکٹ کوئی نہیں دینی. تے صدیق مسکرا کے کہنے لگے سونیا آلند تیرا منکر مور میں بھی کدو لا کے دین لگا. جنت چو ہی جاوے گا جڑا علی دا بھی نوکر ہے تے صدیق دا بھی. اجازت ہوئے تے دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے وہاں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے. ولی جنت دا وارث ہے، دا مطلب ہے جب تک کہ ٹکٹاں تے مورا نہ لاون جنت چ جا سکدا نہیں. اے تے ہو گئی جنت دی. ہن آؤ زمین دی گل سنیے. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت، ایک مائی مٹی دے پیالے دے اندر سروں دا تیل لے کے جا رہی. اچانک مائی نو ٹھوکر لگی تے تیل زمین تے ڈل گیا. تیل زمین نے چوس لیا نا تے مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی. ہن دور ہوئے عمر دا، گلی ہوئے مدینے دی، مائی بہ کے روے. عمر فاروق ادھروں آگے تے آ کے بیٹھ کے تے مائی نو روندا فرمان لگے گلی مدینے دی ہوئے دور عمر دا ہوئے تے مائی تو مدینے دی گلی چ بیٹھ کے روے تے عمر نو پوچھ نہیں ہو جانی. مائی کہنے لگی اب ایک عمر اے زمین نے کی کیتا میں تیل لے کے پیسے جوڑ کے لے کے آئی سا تے اے تیل زمین نے چوس لیا. فرمایا اماں جی روبو نہ آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دینا. مائی بھی پھر عمر فاروق دے دور دی سی کہنے لگی نا عمر میں کیوں غریباں دا مال لواں، میں کیوں کسی غریب دا مال کھواں، میں تے اپنا ہی تیل لینا جے دینا تے مینوں آئی واپس لے کے دے. انہوں پتہ سی عمر کون ہے. عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرما دے زمین میں تیرا وارث پہ بولنا مائی دا تیل واپس کر دے. ان الارض یرثھا عبادی الصالحون. فرمایا میں تیرا وارث پہ بولنا جلدی کر مائی دا تیل واپس کر. تیل زمین چ ابلیا. مائی پیالہ پکڑ کے نا دوڑ کے تے تیل بھرن لگی. عمر فاروق فرماتے نے اماں جی میں بھی عدل کیتا ہے، زمین نے بھی عدل کیتا ہے تے تسی بھی ذرا عدل ہی کریا جے. مائی کہندی ہے عمر میں کہتا عدل کراں؟ فرمایا جنہ تو رڑیا سی نا انہاں ہی لیا جے. پتہ لگیا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی. اور آسان کر دے میں تھوڑا جا تواڈے تو اگے جائیے تے پاک پتن شریف مجھے بولے نہیں زبان فرد الفرید فرد الافراد فرد واحد امام چشت زہد الانبیاء حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ. بابا جی رحمت اللہ علیہ کلنا
مرید آئے تو انہاں آکھیا بابا جی اے جڑا زمین دا مربع نا اے اساں تواڈے نام لگا دیتا ہے تے اے لنگر ایتھے جنی فصل ہوے نا اے لنگر پکا کے تے مریداں نوں عرس تے ونڈیا کرو. بابا جی دے نام زمین لگ گئی. چند دن بعد قبضہ گروپ والے آ گئے. تواڈے علاقے تے نہیں ہوندے نا بڑے تسی شریف لوگ ہو تے او قبضہ گروپ والے آ گئے. انہاں آکھیا بابا یہ زمین تے ساڈی ہے. بابا جی نے فرمایا بھائی میرے تو مرید مینوں نذرانہ دیتا ہے. انہاں آکھیا بابا جی اسی تواڈے تے کیس کر دینا. انہاں قاضی دی عدالت تے کیس کر دیتا. بابا جی دی حاضری ہو گئی. قاضی بابے فرید نو پوچھدا بابا اے زمین کدی ہے؟ بابا جی نے قرآن پڑھیا تے فرمایا جے سچی پوچھے نا تے ان الارض یرثها عبادی الصالحون. قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. قرآن کہندا زمین ولیاں دی ہے. تے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات. آپ نے فرمایا مینوں تے مریداں نذرانہ دیتا ہے. میں رجسٹری کتھوں لیاواں بھائی اے تے مریداں دتی سی مینوں. قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئی. بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا کہتے زمینہ بھی بولیاں نے. فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے تے بول پہن دی ہے. نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا. بابا فرید اپنے مریدان لے آ گئے. آکے پہلی دے بننے دے کھڑے ہو گئے. بابا فرید کہنے لگے قاضی صاحب کچھ زمین کی دی ہے. قاضی زمین والے بے کے کہنے لگا زمین تو کی دی ہے. زمین دے ذرے ذرے جو آواز آئی او قاضی عقل دیا یا نہیں آؤ پلے کھچ نہ رہ جائیں. اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید. پتہ لگیا وارث نے اے وارث نے نہیں اے بابے فرید دے نا تے لنگر تسی کھائی جاندے ہو تے سبحان اللہ کشمیر والے آ کے اکھنی ہے. اچھا بولو سبحان اللہ. پتہ لگیا وارث ہوندے نے. وارث ہوندے نے. یہ تو انہوں ولی دی وراثت سنائی جاواں تے بڑا وقت درکار ہے. پر آؤ ولی دا ایک اور ترجمہ بھی ہے الولی الاقرب. ولی او ہوندہ جڑا قریب ہوئے. بھائی اللہ بھی ولی ہے او شاہ رکھ دے قریب ہے کیونکہ ولی ہے نا. نبی بھی ولی ہے تے نبی النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی جان تو بھی قریب ہے. اللہ شاہ رگ تو قریب ہے تے نبی جان تو قریب ہے. ہن اے دا مطلب یہ ہو گیا کہ ولی قریب ہوندا ہے. کنا قریب ہوندا ہے آ میں تانوں آسان کر کے عرض کر دیواں. او آجڑی پہ بکریاں چارے نا تے ڈیگر دا ویلا. بھائی عمر ادریس صاحب ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی. او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بھگیاڑ لگ گیا. بکری ڈردی ڈردی دور چلی گئی تے بکری نے جا کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی. بکری دلدل چ پھس گئی. پیچھے بھگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل چ پھس گیا. تے بھگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری وال بیک کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں ڈب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے. بکری کہنے لگی او سورج وال بیک. بگیاڑ سورج وال بیک کے کہنے لگا سورج پہ ڈب دے. دیگر ہو گئی شامہ پہن والیاں تے ہونے اندھیرا چھا جانا ہے تے ڈب کے دعا مر جانا ہے. ادھے چ ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے. میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چ جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں ہونا. میرے سائنوں میریاں فکرہ لگ جانی آنے. انہیں میں ڈھونڈنے آ جانے انہیں ڈھونڈ کے میں کٹ کے لے جانے. کہ میں ہسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں. کھڑیاں سید پر والے ہوں پتہ چلے آؤں پیچھے سائیں جو دے آن بچانے آئی جانے. سائیں جو دے
زندہ باد. پر میرا دل کردہ میں ایتھے پھر قرآن پڑھا. کوئی یہ نہ آکھے کہ بھائی بگیار تے بکری دی گل ہی سنائی مثال ہی دے دیتی. حالاں مثال بھی سمجھان واسطے ہوندی ہے. قرآن چ رب بھی مثالہ دیندا ہے. اتے مکھی دی مثال بھی قرآن چ دیندا ہے, مچھر دی بھی دیندا ہے. پر آؤ میں قرآن پڑھا. زلیخا حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی چلا گئی. 7 کوٹھیاں, 7 دروازے, 7 تالے. 7 تالے لا کے نہ تے انہیں اس طرح کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے سامنے بت سی تے بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا. زمانے دی سب تو خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتاریا تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر. یوسف وے کے فرمان لگے اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے؟ کہنے لگی میرا معبود میں دی عبادت کرنی ہے, میں گناہ کرن لگی ہاں, اس واسطے دے چہرے تے پردہ کیتا ہے, میرا رب منو گناہ کرتا ویکھے نا. یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا. ہائے ہائے. زلیخا نے دوپٹہ اتارے تے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر. 7ویں کوٹھڑی ہوئے, 7 تالے ہون, ویکھن والا کوئی نہ ہوئے تے عورت کپڑا اتار کے دوپٹہ اتار کے تے مرد نو آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر. اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ. فرمایا اللہ دی پناہ, اللہ دی پناہ. ہن اے دے اگے کی ہویا سنو قرآن پڑھیے. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا, یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا ان رأىٰ برہان ربی, کہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ لے. او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھیا. دیوار وچ آپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنی دنداں دے نیچے انگلی دبائی ہے. فرما دینے یوسف پترا نبی ہے, پترا گناہ نہ کری, دوڑ جا پترا دوڑ جا. اللہ دے نبی نے ویکھا مرشد آگے نے. اللہ دے نبی یوسف نے دروازے بل دوڑ لگائی, تالے ٹوٹ دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ چلیا سائیں جوندے آن بچانے آئی جاندے. یوسف 7ویں کوٹھڑی چ مصر چ, یعقوب کنانے چ تے آگے تے آگے فرماتے نے دوڑ جاؤ. کی آکھیا؟ اچھا میں آسان کرا سارے نوجوانوں سمجھ آجے. اے مسجد دے 3 دروازے نے, 3 نو تالا لگا کے تے منو یا تہانوں کوئی آکھے دوڑ جاؤ, دروازے وال دوڑاں گے؟ نہیں, پتہ تالا لگے. یہ مطلب ہے دروازے نو تالا لگا ہوئے تو کوئی سمجھدار تے عقل مند بندہ دروازے وال نہیں دوڑ دا. پر جدو یوسف نو سائیں آکھے نہ دوڑ, تو دروازے وال دوڑے. آسانی نہ سمجھا دے. ماں بچے نو کوئی ہوا چ اچھالے نا تے بچہ روندا ہے, تے ماں اچھالے تے بچہ ہسدا ہے. حالا وہ بھی اچھال رہے, ماں بھی اچھال رہی ہے, پر لوگاں واری بچہ روندا ہے تے ماں واری ہسدا ہے. کیوں؟ کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندا ہے میری امی نے مینوں ڈگن نہیں دینا. یوسف نو سائیاں تے ہورے کنہ کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا. نہ مانو سائیاں کہ سائیاں ڈگن نہیں دینا. آخر دوڑ تے یوسف پھر دروازے پر دوڑے تے تالے ٹوٹتے جا رہے تے دروازے کھولتے جا رہے. بھائی عمر دریس پتہ لگ گیا کہ سائیں جوندے ہون تے آئی جاندے نا.
لے چلنا پیر باہو دے دربار تے تسی تھوڑا جا ہولا بولو تھانوں کدھر نظر نہ لگ جائے وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے وڈے لوگاں دے دل وڈے ہوندے نا بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تے پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بے عشق محمد دیاں لہرہ ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے جدے سکون ہو رہے نا لذت میری اچھا بولے سبحان اللہ عربان سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھٹے آئے کر دے وے چیتا وچ ذرا میل نہ رکھے سیکواتے میرا مرشد ویسے سیکواتے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پاک ہو جگ جگ جیوے میرا مرشد پاک ہو ہر دم جیوے میرا مرشد پاک ہو پھر دم دم جیوے میرا مرشد پاک ہو ہر دم جیوے میرا مرشد پاک ہو جیڑا لونو دے وچ وسے زندہ باد سیکواں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے الولیو الاقرب ولیو ہوندہ جڑا قریب ہوئے ولیو ہوندہ جڑا قریب ہوئے میں تو انہوں نال نال قرآن دی آیات اس واسطے سنا رہے ہیں تاکہ عقیدہ پختہ ہو جائے میری ملت دے نوجوانوں مت کترے ایرے غیرے دے اکھے لکھے اپنا ایمان بیچ دیو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرمان دے سن آپ فرمان دے سن او پترو اوے نوجوانوں جتی نمی لے کے پا لیو کپڑے نمی لے کے پا لیو دکان نمی لے لیو مکان بھی نما لے لیو فرماتے سن سارا کچھ نما لے لے جے پر دین پرانا جے رکھیا جے عقیدہ پرانا ہی رکھیا جے اپنے عقیدے تے پختہ ہو جو گولڑے دا تاجدار چشتیاں دا امام گولڑ بھی بابے دورے سے نا گولڑے دا تاجدار چشتیاں دا امام چشت حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ عقیدہ ختم نبوت دا عظیم پہرے دار آپ دے دور چنا گجرات شہر دے اندر ایک بڑا معروف ڈاکو گزریا ادھر نا سی گامو ڈاکو وہ ایڈا بڑا ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دینا سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے جیڑا روک سکتا روک لوے گامو ڈاکو
کوئی ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تے گولڑا شریف دے قریب آیا نا تے او دی نگاہ حضرت پیر مہر علی شاہ دے چہرے تے پہ گیا ہن الذین اذا رؤوا ذکر اللہ ولی او ہوندا جنوں ویکھیاں خدا یاد آ جائے او دی نگاہ جدو اللہ دے ولی دے چہرے تے پئی ہن سید بھی ہووے ولی بھی ہووے تے عالم بھی ہووے انہیں ویکھیا بابا بڑا سونا ہے تے گامو ڈاکو نے خیال آیا اس بابے دا مرید نہ ہو جاواں آکے نا تے گولڑا شریف پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید بنا لو پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھرے گامو تے نہیں کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھڑا لیا تے کہہ لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے دے گا آج چوری میں نہیں جے چھڑنی مرد سارے مرد بیجو مرد سارے بیجو مرد سارے بیجو مرد بیجو میں کہا جی بس مرد بیجو جی بسم اللہ بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے توڑی مہربانی تو ساں توڑ چڑھا دیتا ہون سبحان اللہ بولو موڑ واپس لے چلا انہیں آکھیا بابا جی نماز پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة دیواں گا چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں پامیں ہون چنگیاں تے پامیں ہون جنہاں نو عادت پئی ہوئے نا او مسجد چو جاندیاں جتی کدے اپنی نہیں پا کے گئے کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں انڈیا دے ایک شہر ہے رامپور بیلین چپ کرو یار چپ کر جو تماشا ویکھن نہیں آئے بھائی تسی ملاد سنن آئے ہو تماشا انجے ویکھی دینے ملاد چپ کر کے ادب نہ سنی دینے انڈیا دا شہر رامپور اتھے کہ اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چ مسجد بنوا رہے تھے مزدورہ نے جدو مسجد بنا کے شام نو پیسے لین واسطے مزدوری لین آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے وہ ایک مزدور نو خیال آیا کہ بابے مسلح تھلے لگ دے چک پیسے رکھے نے کو خزانہ دفن کیتا ہے عشاء پڑھ کے جدو سارے نمازی ٹر گئے نا وہ مزدور آیا انہیں کدال پکڑی مسلح چکے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودا داریا پانی نکل آیا پر خزانہ نہیں نکلیا ادھر فجر دی اذان دا ویلا ہویا نے زمین برابر کی تھی کرسا مسلح بچھایا تے چلا گیا اگلے دن مزدور پھر مزدوری کر دے رہے جدو شام نو بابا جی کو لائے تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جان وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دی تھی وہ کہنے لگا بابا جی دیاڑی میں ایک لائیے میں ڈبل پیسے دے رہے ہو فرمایا تو رات بھی تے لاندہ رہا نا تو عادتہ پہیاں جاندیاں نہیں وہ مسید تو پکھے بھی لا کے لائے جاندے ہیں جنہوں نے عادت پہی ہوئے پر جدو ساڑھے بابے موڑن تے آؤں نا حضرت پیر جماعت علی شاہ صاحب کیوں لکھا بابا مرید آیا اپنا پتر لے کے کہنے لگا بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے تے رات نو ملن جاندہ ہے نو سمجھاؤ حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا پتر تو مسلمان ہے دوزخ چ سڑنا ہی بڑا سمجھایا وہ چلا گیا اگلے دنوں بابا پھر رہے کہنے لگا بابا جی راتی پھر ملن گیا سی انہوں سمجھاؤ پیر جماعت علی شاہ نے پھر سمجھایا تیسرے دن پھر لے آیا آپ نے پھر سمجھایا چوتھے دن پھر لے آیا تے چوتھے دن حضرت پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال نال فرما لگے اوے منڈیا او تو گناہ چھڑنا کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو چھوٹ دا نہیں یہ جماعت علی شاہ صاحب جلال چ اٹھ کے کھلو کے فرما لگے لے پھر آج تو بات تو میں گناہ کر کے وکھائیں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے موڑن کو اے شرک پور دا تاجدار نقش بندیاں دا امام حضرت میاں شیر ڈبانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا اے میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ کڈے چنگے مائیاں بابے ہوندے سن اولاداں نو لے کے ولیاں کو جاندے سن تے کہندے سن انہوں سنبھالو اے دا کچھ کرو کدے غور کیتا جے قصور والے ہو اے
مٹی دا ڈھیر پیا ہوئے تے 200 سال بھی پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے پر جے کولو کمیار گزر جائے تے وہ مٹی نو لے جائے نال تے یا تے اس مٹی دی کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا پیالہ بنا دے گا سونا جا کو برتن کو ضرور بنا دے گا اے دا مطلب مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر ہی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شاہ بنا چھڑی اور بندیا تو بھی مٹی دا ہی بنے ہیں پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہیں کاریگر دے ہاتھ لگ جائیں تے ویکھا کڑیاں سونی شاہ بنا دے دے اور کسے کاریگر دے ہاتھ تے لگ گئے کسے کاریگر دے ہاتھ تے لگنا پھر ویکھو تینوں کڈی سونی شے بنا دیندا ہے کسے کاریگر دے ہاتھ لگ او بابا لے کے آیا کہہ لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے نماز نہیں پڑھدا بابا جی انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی فرما لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا کہہ لگا بابا جی میرا نماز تے دل نہیں لگدا میرا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں بچپن سے جدو بریلی شریف گیا نا دورہ حدیث کرن حضرت محدث ایک چھوچ بھی رحمت اللہ علیہ انہوں نے میں بچپن چرد کیتا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آؤں فرماتے ہیں پڑھدا ہیں عرض کی تھی پڑھنا پر مزہ نہیں آؤں تے محدث ایک چھوچ بھی فرمان لگے تینوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضوروں کی میں فرمایا جنہوں مزہ ہوندہ ہوتے مزہ لی پڑھدا ہے وہ تینوں مزہ نہیں آؤں پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے بڑے لوگا دیا گلہ وڈیاں ہوندیاں نے بڑے لوگا دیا گلہ وڈیاں ہوندیاں نے حضرت میاں شیر ربانی نے فرمایا نماز نہیں پڑھدا کہنے لگا بابا جی دل نہیں لگدا اب میرے والے ویکھو بابا جی نے نا اے انج کر کے اپنی شہادت کی انگلیوں دے دل تے رکھی شہادت کی انگلی دل تے رکھ کے فرمان لگے جہاں دل لگیا کرے گا فرمایا جہاں دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی ہے زندہ زندہ واہ واہ ہن بولو سبحان اللہ پتہ لگیا جدو ساڈے بابے موڑن تے آؤ نا ایک گل ہور نہ سنا دیواں کیویں ساڈے بابے ٹھیک کر دے چلو بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی یاد جو چور جڑا غوث پاک دے گھر آیا سی او کی چوران آیا بھائی فقیر دے بوئے تے کی لبنا سی پر لوگ سمجھتے ہیں خورے فقیری ایدہ ہی نہ ہے کہ بندے کو مال بھی نہ ہوئے دولت بھی نہ ہوئے فقر ایدہ نہیں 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 پتہ ہے غوث پاک جڑی پگڑی پہن دے سے نا پگڑی اس 70,000 درم دی سی ہیں فقیر پر پگڑی جڑی پہن دے رہے ہو 70,000 درم دی حضرت امام ابو حنیفہ تے امام مالک جڑا سوٹ پہن دے سن او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا ساڈے بابے انج دے عالم سی اج تے مولوی موٹر سائیکل لے لے تے پنڈ والے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا پر ویکھ ساڈے مولوی کیسے سن حضرت میاں شیر ربانی کل مرید آیا تو انہیں عرض کی تھی لوگ نام نہ چودھری لکھ دے میرا دل کردہ میں بھی لکھا پر پہلے دسو چودھری ہوندہ کی ہے فرما پتر چودھری دو ہوندے نے کہندہ پہلے والا دسو فرما جدو کل مربع ہون چودھری ہوندہ ہے بینک بیلنس ہوئے چودھری ہوندہ ہے گڑی شڑی والو ہوئے نوکا چاکا رومن ٹیرے داری ہوئے پتر انہوں چودھری کہندے نے کہنے لگا بابا جی ہونو دوسرا چودھری دسو فرمایا پتر مربعوں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چوی چودھر چودھری روے گی اصل چودھری ماشاءاللہ اے ویکھو تسی کوئی بابا فرید دے نعرے لیندا ہے کوئی میرے بابے چورے شریف والے دے نعرے لیندا ہے کوئی حضرت محدث قصوری دے کوئی اپنے پیر خانے دے اے دا مطلب ہے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا
من احب شیئن گھولنا شریف من احب شیئن اکثر ذکر ہو جنو جدن پیار ہوئے گلہ میں او دیئے کردہ جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ جنو جتو فیض میں لیا ہوئے تو گرامی قدر حضرات غوث پاک دے بوے آیا چور او پگڑی چوران آیا ان خیال آیا ایک کوئی پگڑی چولا رمان تے نسلہ بے کے کھان گیا وہ آکے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا تے بابا جی نا عشاء پڑھ کے تے نفل شروع ہو گئے ان چور رو خیال آوے بابا ساویں تے میں جاواں تے بابا کتھے ساویں بابے نو تے 40 سال ہو گئے نے عشاء دے وضو نال فجر پڑھ دیا 15 سال ہو گئے نے ایک پاؤں تے کھلو کے پوری رات ایک قرآن پڑھنا بابا کتھے سومے ہوتے جاگن والا سی بابا تے جگراتے والا سی ان چور نے بیکھیا دی رات ڈھل گئی بابا جی دی سورے تے میں تے جاواں انہیں آکھیا بابا جی نماز نیت کی تھی انہیں پگڑی اٹھائی تے ٹر پیا دروازے کل جایا گیا تے اکھن نبینا ہو گئی اور روے نظر ہی کچھ نہ ہوئے واپس آئے تے نظر ٹھیک ہو جائے دروازے بل جائے تے نبینا ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا ان پگڑی سینے نہ لا کے نہ تے چار پائی دے نیچے چھپ کے تو روئی جا رہا جدو ہوئی نہ تہجد دی نماز دا بیلا تے دروازہ کھڑ گیا غوث پاک سلام پھیر کے فرماندے نے کون باروں آباد آئی حضرت خضر علیہ السلام آیا کون ہے خضر حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ کو لے کر بابا ملن آیا تے مرید کول بیٹھا گلہ باتا ہو دیا رہی ہیں تے بابا چلا گیا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ فرماندے نے مرید نو خضر علیہ السلام نو ویکھنا ہی تے او جاندے نہیں پے آج جڑا بابا مینوں ملن آیا سی خضر ہے تے مرید بول کے کہنے لگا سرکار میں وہ اس خضر نو کیوں ملا میں اس خضر نو نہ ملا جنوں وہ خضر ملن آیا ہے گولڑا شریف دا بھی پیر خانہ اس پینڈے پہ گیا تو پھر بڑا وقت درکار ہے گرامی قدر حضرات حضرت خضر علیہ السلام نے فرمایا میں خضر آیا غوث پاک کہنے لگے کدھر آئے تو خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے میں کتب لین آیا ان گل بدیری ہو جانی کتب کنو کہتے ہیں جڑی مائی چکی چلان گیا سن تے چکی جدو پتھر دے پاٹ ہوندے سن درمیان ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نو کتب کہندے نے جی او لکڑی دی کلی او کھیڑ لئیے تے چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے تو اڈے علاقے چا تھانا تے تھانے دار او جڑا تو اڈے علاقے دا تھانے دار ہے پورے علاقے دا ذمہ دار ہے اگر تو اڈے علاقے چا اللہ نہ کرے کوئی حادثہ ہو جائے تے ذمہ دار کون ہے تھانے دار یہ جڑے دنیا دے تھانے دار نے وہ بھی ذمہ دار نے تو جڑے رب نے تھانے دار لائے نے نا انہاں نو کتب کیا جاندہ ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ ہے سنو حضرت خواجہ نظام الدین اولیاء کل مرید آیا تو انہیں آکھیا دلی شہر دا نظام بڑا ڈھلا پہ چل دے فرمایا دلی دا آج کل کتب بڑا ڈھلا ہے حضورو کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ آویچ دائی وہ دلی دا کتب ہے رب دی خفیہ ایجنسی فرمایا ویچدا تے خربوزے پر ہے وہ اصل دلی دا کتب مرید کہنے لگا چیک کر کے آواں فرمایا جاؤ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ بابا جی نے ایک چیک کرایا مٹھا سی پر کھا کے سٹ کے کہنے لگا پھکا اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا کہنے لگا یہ بھی پھکا اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا کہنے لگا یہ بھی پھکا چیک کر گیا ساری دکان ہی چیک کر گیا بابا جی بول رہی نہیں وہ مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء حضور شیخ المشائخ قطب المشائخ نو کہنے لگا حضور وہ بندہ واقعی ڈھلا ہی ہے چند دن بعد وہی مرید آیا تھا کہنے لگا بابا جی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا جڑا نواں کتب آیا وہ بڑا ڈاڈا ہے تے سخت ہے حضور وہ کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچ دئی وہ دلی دا کتب ہے کہنے لگا بابا جی چیک کر کے آواں فرمایا جاؤ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ بابا جی نے تھوڑا جا چیک کرایا کہنے لگا یہ تھوڑا اور چیک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں آئی کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے چھوڑ کے ڈیوٹی تے انہاں خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی
غوث پاک دا دروازہ کھڑ کے پوچھا کون؟ آکھا خضر. کیوں؟ آکھا فلاں علاقے دا کتب فوت ہو گیا دیو. غوث پاک نے آکھا سویرے آئیو کوئی مرید کتب بنا کے دے دے واگے. تے خضر علیہ السلام فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے. غوث پاک کہنے لگے میں ذمہ داری نہیں لیندا. آکھا پھر کتب دیو. غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لانا جیتے ہو منجیدہ تے تھلے لکھے آؤ. حضرت خضر نے آکے چور دا دامن پکڑے آؤ کہ ہلا کے کہنے لگے کتب جی چلو چلیے. کہنے لگا میں تے چورا. فرمایا چپ کر کے لگا جاؤ. غوث دے بوے آئے آیا چور سے چلیا کچھ ہو رہے. کوئی نگاہ کی تھی چور نو کتب بنا دیتا. وہ چور کتب بن کے بغداد دی گلیاں چ جا رہے آؤ. نالے رولا پا کے کہندا لوگوں اس بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کدوں جان دیندا. ساڈے بابے ٹھیک کرن تے آؤں پھر اینجے چوروں کتب بنا دیندے. وہ گولڑے آکے تے کہنے لگا گامو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھوڑ گیا. بابا جی دی نیت بن گئی لے پھر میں بھی چھوڑا کے. آپ نے فرمایا گامو تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. پیر میر علی شاہ فرمان لگے ایک شرط میری بھی آ. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں پر ایک گل یاد رکھیں جدو چوری کردہ ہوئے میرے سامنے نہ کری میں تیرا پیر ہاں. میرے سامنے چوری نہ کری. گامو نے خیال آیا کہ بابا جی کہہ رہے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر. کہنے لگا بابا جی منظور ہے. انہیں ہاتھ رکھیا. بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کی تھی کرائی بیعت کرائی. بیعت کر کے فرمایا جا گامو. گامو ٹریا دروازے کھل گیا تے پیر میرے علی شاہ فرمان لگے گامو مڑ کے کہنے لگا جی بابا جی. فرمایا شرط یاد رکھیں. کہنے لگا بڑی یاد ہے. نوجوانوں کاموں جڑے ویلے بیعت ہو کے ٹریا گجرات آیا. گجرات پہنچے ادھی رات ویلا ہو گیا. عادت پئیاں نہیں جاندیاں. گامو ایک گھر وچ بڑیا چوری کیتی سامان چکے جڑے ویلے ٹرن لگا. کہندا میں ویکھ حیران رہ گیا اس کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے. گامو نے سامان سٹیا تے دوڑیا باہر. اے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا. شکر ہے پیرا نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گھر چ بڑے آؤ. چوری کر کے سامان چکے باہر نکلن لگا. جدو دروازے کھلے آیا دروازہ کھولن لگیا. پیر میر علی شاہ نے اسا دامن پکڑ لیا. دامن پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. چلے الولی و اقرب ولی ہوندا ہی ہوے جڑا نیڑے ہوے. لے چلا میاں محمد بخش دے دربار تے. کنج لے جاواں تسی سبحان اللہ نہیں بول دے یار. مینوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماتے نے اونٹ مستیا ہوے تے ایک من دی بجائے 2 من پار چکدا ہے. تے مستی چی بولی جو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے نے مالی باغ دی بھائی مالی باغ دی راکھی کریں دا پھل کچے ہون یا پکے مریداں دے سر تے رہندے. بھائی پیر مریداں دے سر تے رہندے. پیر مریداں دے سر تے رہندے. ان یدوں جے سچے
ہن بولو سبحان اللہ. اے افغانستان دا شہر کابل شہر دے اندر نا ایک 10 سال دی چھوٹی جی بچی کافران دی بازار چو دودھ لین جا رہی. اگے بچی نے ویکھیا کہ بازار چ رش بڑا ہے. بچے رش ویکھنا تے انہوں نے بھول جاندا گھروں کم کڑے آئے ساں. بچے رش شامل ہو جاندے. او بچی رش وچ شامل ہو گئی. انہوں یاد نہ رہیا کہ میں تے گھروں دودھ لیون واسطے آئی ہاں. ایک بابے دے قریب آکے نا تے بچی پوچھ دی بابا جی ایتھے کی ہے؟ تے بابا جی فرمان لگی بیٹی ساڈے پیر آئے ہوئے نے. بے مرشدہ چپ روے تے پیراں والا بولے. جیدہ کوئی مرشد نہیں ہو غوث پاک نو پیر مان کے اچھا بولے سبحان اللہ. بیٹی ساڈے پیر آئے نے. بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ ہے مرید کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے. بابا جی کہنے لگی آ بیٹی میں تنہیں پیر وکھاواں. اس طرح کر کے نا بابے نے اشارہ کیتا او پیر ہوندہ ہے. بچی نے اس طرح کر کے نگاہ توڑائی تو سامنے جڑا چہرہ سی نا او ولیاں دا امام تے نقشبندیاں دا پیشوا زہد الانبیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت امام نقشبندیت امام الولایت امام الاولیاء حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ جنہ دی وجہ تو سانو نقشبندی کیا جاندہ ہے. حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا جڑا دل دے ہوتے نا دل دے ہوتے انج توجہ کر کے تے دل دے ہوتے اللہ نقش کر دے سن. ایک دن کمیار برتن پہ بنائے تے حضرت خواجہ صاحب دے کول کھلو کے نا تے او برتناں ول ویکھی جان. او جیڑا برتن اتارے او تے لکھیا ہوئے اللہ اللہ اللہ. انہیں کمیار نے ویکھیا تے کہنے لگا اے مٹی دے بنے نے تے میں نہیں مٹی دا بنیا. انہاں تے لکھنا میرے تے بھی لکھ. ایک کی نگاہ کی تھی دے دل تے اس میں اللہ ذات نقش کر دیتا. مشہور ہو گیا نقش بند. نقش گرامی قدر حضرات حضرت خواجہ نقش بند بخاری دے او چہرے تے نگاہ پئی تے بچی دوڑ کے قریب جا کے کندی ہے بابا وے ایڈیا سونیا وے تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقش بند بخاری ہے میں بخارا شریف تو آیا. بچی کہنے لگی یہ لوگ کیوں جمانے؟ فرمایا بیٹی میں نہ دا پیر ہے میرے مرید نے زیارت کر رہے. بچی کافران دی انہوں پتہ نہیں مرید تے پیر کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی یہ مرید کی ہوندہ ہے تے پیر کی ہوندہ ہے. لو اکو جملے جی بابے نے سارا تصوف بیان کر دیتا. بابا جی نے فرمایا بیٹی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چا اوکھا ویلاوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے نے. اوکھے ویلے پیر کام آ جاندے نے. بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا ویلا آئی جاندہ ہے تے میں نے مرید نہیں بنا لے دے. بابا جی نے مرید بنا کے تے فرمایا جا بیٹی میں تیرا پیر تے تو میری مرید نہیں. کہنے لگی بابا جی اوکھا ویلا آیا تے پھر آؤ گے نا؟ فرمایا ہاں دھیے تو بلاوی پھر اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی تے خواجہ صاحب رحمت اللہ علیہ بخارا شریف چلے گئے. سائیں دی نظر سولی ہوئے رب عروج بڑے دیندہ ہے. چاند دن بعد بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. بادشاہ دا ہار ہیرے اندر چوری کر کے نا تے مزدوراں نے تے نوکراں نے بچی دا نام لگا دیتا. چھوٹیاں گوائیاں نال بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے بچی نو تھکا مار دیو. بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیراں والی ہاں میں چوری نہیں کیتی. پیران والے چوریاں نہیں کر دے پیران والے ڈاکے نہیں مار دے پیران والے شرابہ نہیں پین دے پیران والے نمازہ نہیں چھڑ دے ہو جڑے ولیاں والے ہون تے پیران والے ہون. وہ کدو گناہ دے نیڑے جاندے نے. کہنے لگی میں چوری نہیں کی تھی. پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. پر جدو صدا دا ویلا آیا تے اکھیاں تے پٹی بند کے تے بچی نو سیڑیاں محل دیاں چڑھان لگے نا تے پہلی سیڑی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. بابے آکھیا سی اوکھا ویلا آیا تے آواز ماری. عقل کہنے لگی آواز دے مارے پر بابا تے بخارے ٹر گئے کیویں آوے گا. تے عشق نے رہبری کی تھی آکھیا تو آواز دے مار. نوجوانوں جڑے ویلے بچی مال دیاں سیڑیاں چڑھ دیاں نالے آوازاں پہ مار دیاں تے بخارے وال چہرہ کہنے لگی وے بابا آ جاؤ وے بابا ذرا جلدی آ جاؤ وے بابا میری جان چلی آیا آ جاؤ. کہنے لگی بابا تو یا کھیسی اوکھا ویلا یا بلائی میں آ جاؤں گا. کہنے لگی
وے بابا میری جان چلی آیا جاؤ وے بابا ذرا جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا نالے سیڑھیاں چڑھ دیے نالے آوازاں مار دیے کہنے لگی بابا جی اج نہ آیا لوگاں میں نے مارنے نہیں انہیں سنیاں دا پیر کوئی نہیں وے بابا ذرا جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا کچی محل دی چھت پہ آ گئی بخارے والے چہرہ کر کے کہنے لگی وے بابا جلدی آ جاؤ یہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچے نو دھکا مارے آؤ کچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ہماری کہنے لگی ہون تے آ جاؤ بابا نہیں آیا بچی بے ہوش ہو گئی جب زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکیا کہ بابا کھڑا ہے کہنے لگی بابا بخارے ایڈی جلدی کیویں آ گیا ہے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پی رہا ہوں کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ